ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت بھری میں صدقے مہواری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی جنساں جوہر وکھاندیاں، جداں اکھلی گھت چھڑیون۔ بندہ ہووے وی جنسی تے مڑ نسلی نہ ہووے۔ نسلی بندے دی ایہہ پچھان ہے بھئی چار یاری دے وچ بندہ بیٹھا ہووے تے اوہ مڑ اتوں آوے تے بندے دے دل دیاں تاراں کھڑک جاون، بھئی ایہہ دل کرے ساڈے کول بہوے تے ساڈے نال گلاں کرے۔ ایہہ نہ ہووے بھئی اوہدے آون نال منہ ڈینگے ہو جاون تے دل برے ہو جاون، بھئی ایہہ کدوں آ گیا ساڈے کول۔ تے بندے اج کل دے ایہہ نیں بھئی اوہ تعلق انج بناندے نیں بھئی اگلے کولوں کوئی کم لون دی خاطر اوہدے نال بھئی لپے پائے، بھئی اوہدے کولوں کم لیا۔ ایہہ کوئی نسلی بندے دا کم نہیں ہے۔ نسلی بندہ اوہ ہوندا ہے بھئی کسے نوں کم دیون واسطے اوہ تعلق بناندا ہے، بھئی میرے ہتھوں کسے دی بھلائی ہو جاوے تے میرے ہتھوں کسے دا کم ہو جاوے۔ اوہ ہوندا ہے بندہ جنسی تے نسلی بندہ۔ تے اوہ سیانے آہندے ہن نا بھئی 100 کوہ تے بندہ آدھی مجھ دا ددھ پیندا ہے۔ اوہ کوئی ایہہ نہیں ہوندا بھئی بندہ مجھ ڈالے تے لد کے نال لے جاندا ہے۔ اوہ اوتھے ہک دوجے نال لے دتے کم ہوندے نیں بندے دے، تے اوہ مڑ ہک دوجے نوں اوہ کم دتے ہوئے تے اوہ بندے دے کم آندے نیں۔ اوہ بندہ ہوندا ہے نسلی بندہ۔ تے اج کل ویکھ لو بھئی ہک دوجے دی عزتاں تکائیاں تے آہ ڈاکاں تکاندے وتے تے کمینگی کردے وتے، ایہہ کوئی نسلی بندے دا کم نہیں ہے۔ نسلی بندہ ہمیشہ توں ویکھو گے تسی بھئی جیندا کسے نال کوئی لنگوٹیا تعلق ہووے تے سالاں توں چلدا پیا ہووے تے مدت ہو گئی ہووے تے انہاں دا تعلق اوویں ہی برقرار رہیا ہووے، تے اوہ ہوندا ہے نسلی بندہ، بھئی بغیر کسے لالچ دے۔ بندہ سواں میلاں تے بیٹھا ہووے تے ایتھے ٹکرے نوں وی مدتاں ہو گئیاں ہون تے بندے دے دل وچ ہووے بھئی کوئی اوکھا ویلا آیا تے میرا بیلی ہے، میرا اوہ بھرا ہے، اوہدے نال میرا بھئی لپا ہے، اوہ میرے نال موڈھے تے کھڑا ہوسی، اوہ ہوندا ہے نسلی بندہ۔ تے اج کل دے اوہ ڈاکاں تکانیاں، عزتاں تکانیاں تے کمینگی کردیاں وتناں۔ اوہ کیویں کسے آکھیا بھئی بندہ پگ منگ لیندا ہے جتی پجن کان، جداں رج جاوے ڈھیر کمینہ۔